بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، ہن اسی آ گئے اج پیاز آلی سائیڈ تے، کیونکہ پہلے سبز منڈی سی، ہن پیاز آلی سائیڈ تے آ گئے، آلو پیاز آلی سائیڈ تے۔ ذرا ایدوں دا حالات ویکھیے کہ ایدوں دا حالات کیسا چل رہیا ہے، کیونکہ اودے تے بہت شدید مندے ہن۔ باقی دوسری گل کہ سبزیاں انتہا دیاں سستیاں ہو گئیاں، یعنی کہ عوام نوں جنا ریلیف لاہور منڈی بادامی باغ والوں مل گیا ہے نا، اینا کدی وی نہیں مل سکدا کہ جنا ایس ٹائم سبزیاں نوں، پیاز نوں، آلو نوں۔ ایہہ آلو جیہڑا ہے نا، 100 روپے دھڑی وک رہیا ہے، دوسرا 150 روپے دھڑی وک رہیا ہے۔ پیاز دا جیہڑا ریٹ ہے نا، پیاز دا اسی لالے ہوراں کولوں خود پچھاں گے کہ سانوں تسی پیاز the rate دسو کہ پیاز دا کی ریٹ ہے۔ دوسری گل ہے کہ اج 25 تاریخ ہے، چھٹی دا دن ہے تے جمعرات ہے ماشاءاللہ۔ باقی انشاءاللہ کوشش کرنے آں کہ حالات پچھنے آں کہ منڈی دا کی حالات ہے۔ ذرا بھائی، السلام علیکم سر۔ سر، کی حال ہے؟ طبیعت ٹھیک ہو نا؟ اللہ تعالیٰ تہانوں تندرستی دے تے سدا ہسدے مسکراندے رہو۔ تے سر، اج کی حالات ہے؟ پیاز دا کی حالات ہے؟ سبزیاں دا وی تہانوں انفارمیشن ملدی رہندی ہے۔ آلو بھائی جان 1000 دا من، 800 دا من، برا ترین، بالکل شدید مندا۔ پیاز اج تے بالکل چھٹی والا حساب ہے نا، کوئی گاہک ہی کوئی نہیں سی۔ پیاز 300، 250، برے حالات نیں بالکل۔ یعنی کہ 50 روپے کلو، 60 روپے کلو۔ ہاں جی، بالکل۔ آلو وی ایہو ہی ریٹ ہے، 100 روپے، 50 روپے، 150 روپے دھڑی، 200، بس اینڈ دو ہے۔ تہاڈے سامنے حالات کیسے آلو نیں؟ ہاں جی۔ وی آئی پی آلو نیں، 1000 دا من، 800 روپے دا من۔ ایہہ پٹائی دا مل وی کوئی نہیں جی۔ بہت برے حال، بہت ہی برے حال۔ ویکھو جی، لاہور منڈی دا ایہہ حالات ہے کہ لاہور منڈی تہانوں پتہ ہے پاکستان دا اک دل ہے۔ دوسری گل ہے کہ ایہہ انٹرنیشنل منڈی ہے، ایہہ دوسری نہیں منڈی، ایہہ انٹرنیشنل منڈی ہے۔ 250، 300، 250، 300، بڑا کوئی چنگا پیاز ہوئے گا تے اوہ میرے خیال نال 350 تے ہوئے گا۔ باقی 250، 300 جیہڑا نا ایس ٹائم پیاز the rate ہے۔ آلو the rate جیہڑا تھوڑا جیہا بہت زیادہ زیادہ چنگا جیہڑا چپس والا آلو ہے، اوہدا ہو سکدا ہے 200، باقی 100، 150۔ جیہڑا شرلی ہیگی، یعنی کہ پکوڑیاں واسطے، اوہ 50 روپے وی جیہڑا نا ایس ٹائم 10 روپے کلو وی مل رہیا ہے۔ یعنی کہ ایہہ ریٹ جیہڑا نا ایس ٹائم لاہور منڈی بادامی باغ والے the rate ہے، ٹھیک ہے، کیونکہ تہانوں پتہ ہے کہ انٹرنیشنل منڈی، ایہدا اصل جو ریٹ ایتھوں نکلدا ہے نا، اوہی ریٹ اگے سارا منڈیاں چ پہنچدا ہے۔ باقی اگے دا وی حالات تھوڑا جیہا پچھاں گے کہ اج دا جیہڑا پیاز the rate ہے نا، اوہ اسی تہانوں کوشش کر کے دسدے جانے آں۔ آلو پیاز the rate جیہڑا ہے نا بھئی کی حساب کتاب جا رہیا ہے۔ دیکھو نا ماشاءاللہ گاہک، حالانکہ چھٹی ہے۔ السلام علیکم سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ بھائی صاحب، میرے خیال نال سبزی دے نال نال پیاز وی جیہڑا ہے نا، اوہ وی ہن رلنا شروع ہو گیا کوئی تھوڑا جیہا۔ بھاجی، جیہڑے گندے سودے آندے نیں، اوہ رلنے ہی نیں۔ کچے پکے جیہڑے پٹن ڈئے نیں ہن، رجحان والے، اوہ رلنے ہی نیں آن کے۔ اوہ فیر اوہ دوسریاں دا وی تاں کم لے گئے نا۔ اوہ دوسریاں نوں وی نال۔ ہن جیہڑا پیاز ہے، اوہ 400 روپے دھڑی اوتھے ہی ہے بولی تے ہی۔ لیکن ایتھے 300، 250۔ اوہ گندے سودے دا تے اگے ہی گندا ریٹ ہوندا ہے۔ چنگا سودا کدی مندا ہویا؟ چنگا سودا نہیں مندا ہوندا۔ لیکن اوہدے حساب نال اوہ اوہناں دی وی جڑ مار جاندے نیں نا۔ ہاں جی، اوہناں دی جڑ وجدی، لیکن کچھ ایہہ جیہڑے 2 مہینے ہوندے نا، مولی ہوندی ہے، مولی دی وجہ توں پیاز سلاد چ گھٹ استعمال ہوندا ہے، ایس کر کے پیاز دی کھپت گھٹ جاندی ہے۔ آ جا کے پیاز رہ جاندا ہانڈی جوگا۔ ہانڈی چ کنے کسے نے پانے نیں؟ گوشت کسے نے پکانا؟ گوشت دی ہن سکت کسے چ وی نہیں رہ گئی۔ ہاں جی۔ گوشت وی 550 نوں ہے۔ ہاں جی، 2600 روپے کلو بھاجی، چھوٹا گوشت۔ چھوٹا، ہاں، چھوٹا تاں ہے نا، چھوٹا تاں ہے نا، اوہ تاں۔ چھوٹا گوشت 2600، 2700 روپے۔ اوہ تاں اک خواب ہے نا، اوہ تاں اک خواب ہے نا۔ ہو گیا غریب آدمی واسطے۔ اوہ تاں اک خواب ہے۔ اوہ تے عید تے عید ہی ماڑے بندے نے کھانا ہے۔ ہاں۔ اتوں سردی، اک دھنداں دی وجہ توں گاہک گھٹ، کوئی آلو اینا کہ لوکی کی کردے نیں، صبح نوں آلو ابالے، پراٹھے بنائے آلو والے، اوہ نال چاہ دا کپ۔ اچھا، اوہ ویکھو۔ ساریاں توں بیسٹ ہو جاندا کم۔ اچھا ویکھو، آلو 50 روپے دھڑی جیہڑا چھوٹا پکوڑیاں واسطے استعمال ہوندا ہے، جیہڑا تھوڑا جیہا اس توں بعد 100 روپے دھڑی، دوسرا 150 روپے دھڑی، یعنی کہ 30 روپے کلو۔ 30 روپے کلو۔ 10 توں لے کے۔ ایرکاں زمیندار سمجھ لو کہ ایہہ آلو باہر نہ افغانستان والا بارڈر بند ہون نا، کیونکہ اپر والیاں ریاستاں چ تے سودے گئے ہی نہیں۔ قبرستان، ترکمستان، ایہو ہی حال کنوں دا، کنوں کیوں رلن ڈیا ایرکاں؟ تے ایہہ زرِ مبادلہ اک ساڈا رک گیا، باہر جاندا، ایکسپورٹ ہوندا، سانوں زرِ مبادلہ ملدا، اوہ ساڈا ڈالر ہور گھٹدا۔ ہر چیز دا۔ اچھا حاجی صاحب، لوکاں نے خریدا ہویا بہت، بہت خریدا ہویا لوکاں نے۔ کی چیز؟ ایہہ پیاز، حالانکہ مندا وی ہے فیر وی، لیکن سانوں خریداری نال نہیں ہوندا، سانوں ہوندا کہ گاہک اگے ہونا چاہیدا۔ ہاں، گاہک اگے ہونا چاہیدا۔ گاہک ہوئے گا، سانوں بینیفٹ ملے گا، گاہک نہیں ہوئے گا تاں اسیں چکر۔ ایہہ ہن دیکھو نا، کل پرسوں دا پیا ہی لیا، وکیا ہی نہیں، بند کر کے تے گھر چلے آں ہن۔ ایہہ بھرن دے، بھر کے گھر جا رہے آں۔ او ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے نا؟ اللہ مالک ہے تاں فیر۔ شکر الحمدللہ، اوہ نہیں ٹینشن ہیگی۔ ہاں، ایہہ ویکھو نا۔ ہاں، ایہہ حالات ہے، اوہدی وجہ ہے کہ ایہہ جیہڑا کچا پیاز، ایہہ کچا پیاز آیا نا، اس کچے پیاز نے آ کے جیہڑا نا ریٹ ڈیگے ہن، مزید ریٹ ہور ڈیگے ہن، یعنی کہ 250، 300، 350، 250، 300، 350، یعنی کہ سبزیاں دے نال نال جیہڑا نا پیاز دا وی ریٹ جیہڑا نا ریورس ہو گیا، یعنی کہ تھلے آ گیا۔ ایہہ حساب کتاب جیہڑا نا اس ٹائم چلدا پیا۔ اگے آلوآں دا، آلو آیا ہی بہت انتہائی ہے، کیونکہ آلو پہلاں ہی جیہڑا نا بڑا سٹوراں وچ پیا سی، بہت زیادہ سٹوراں وچ پیا سی۔ اوہدی وجہ نال فیر جیہڑا نا آلو، اوہ فیر ایتکی۔ السلام علیکم سر، سر کی حال ہے؟ ٹھیک ہو؟ میں کہیا سر جی، میرے خیال نال سبزی دے نال نال پیاز نوں وی دھکے پینے شروع ہو گئے نیں۔ دھکے نے بھا جی، پیاز فل مندا ہن۔ 250، 300، 250، 300، بس ایہہ ریٹ اج آ رہیا۔ فل مندا۔ یعنی کہ لاہور منڈی عوام نوں پورا ریلیف دے رہی ہے، ایہدے چ کوئی شک نہیں ہے، پورا ریلیف دے رہی، جیہنوں کہندے نا ریلیف، اوہ ریلیف ہو رہیا۔ لیکن ساڈی عوام ریلیف لین توں ذرا قاصر وی رہندی، کیونکہ تھوڑی چیز سستی ہوندی نا، اودوں منہ موڑ کے تے فیر ہورناں چیزاں نے بھج پیندے۔ کچھ ایہہ وی بڑا مسئلہ۔ مہنگی چیز ہوئے تے اوہدے زیادہ گاہکی۔ پاکستان ہے نا، سستی چیز نہیں کھاندے، مہنگی کھاندے۔ مہنگی چیز کھاندے نیں، وی ساڈی گل تے ایہہ واقعی صحیح گل ہے۔ میں اک چیز ہور وی ذرا نوٹ کیتی، جیہڑا ماڑا آدمی نا، امیر نالوں زیادہ چڑھ بڑھ کے کھاندا ہے۔ ایویں گل ہے۔ ایہہ میں چیز تھوڑی نوٹ کیتی ہے۔ ویکھو نا جی، ایہہ حالات اس ٹائم پیاز دے چل رہے نیں، کیونکہ اج تھوڑی چھٹی وی ہے، لوک انجوائے وی کر رہے نیں، نالے سودا وی ویچ رہے نیں۔ تے ظاہر ہے چھٹی دا جدوں فیر مسئلہ ہوندا ہے تے فیر چھٹی دا تاں چھٹی ہی ہوندی ہے۔ باقی جیہڑا چنگا آلو، ٹاپ کلاس the آلو پیا ہے نا، ایندا ذرا ریٹ پچھنے آں کہ ٹاپ کلاس the. چھوٹے بھائی، بڑا ٹاپ the آلو پیا، بڑا کمال دا آلو پیا ہے۔ بڑی محنت کیتی ہونی ایندے تے چھانٹن تے۔ جی، ایسے ہی ہے، صاف ستھری کر کے۔ ایہہ تقریباً کنیاں بوریاں چھانٹیاں نیں؟ ایہہ تقریباً 40 کو چھانٹی ہے۔ اچھا، 40 بوریاں چھانٹ کے اک اک دانہ علیحدہ کیتا ہے۔ جی، اک اک دانہ۔ کیونکہ ایتکی فصل بہت ہے آلو دی۔ بہت زیادہ ہے۔ کیونکہ لوکاں نے پچھلے وی بڑے سٹوراں چ سٹور کیتے ہوئے نیں۔ جی، ایسے ہی ہے۔ اجے اوہ وی بڑے پئے نیں۔ ایسے ہی ہے۔ ٹھیک ہے نا؟ اس بار بارڈر بند تھا تو ادھر ادھر آلو نہیں گئے، نہیں تو آلو کا ریٹ زیادہ ہونا تھا۔ سٹور پہ بہت زیادہ۔ ایہہ سر جیہڑا اک بڑا ٹاپ کلاس the کمال دا آلو پیا ہے، اینوں چپس دا آلو وی کہندے نیں۔ جی، ایسے ہی ہے۔ ایندا ریٹ کی ہے؟ اس کا ریٹ ہے 300 روپے کلو، 150 کا 5 کلو۔ 150 دا 5 کلو؟ جی۔ تے سر، ایہہ والا آلو جیہڑا تھوڑا جیہا چھوٹا ہے، بالکل میڈیم سائز ہے؟ یہ 20 روپے کلو۔ 20 روپے کلو۔ جی۔ جیہڑا وہ چھوٹے والا ہے بالکل؟ وہ مل جاتا ہے، وہ 15 روپے کلو۔ یعنی 10، 15، 10، 15، بس ایہی ہے نا؟ یہی ہے۔ زیادہ کرو گے تو تسی 50 ہی پا سکدے جے۔ جی، ایسے ہی ہے۔ 50 روپے۔ ویکھو جی، ریٹ اوہی نا، 10 روپے، 15 روپے، 20 روپے، 30 روپے، ایہہ آلو the rate ہے۔ لاہور منڈی بادامی باغ، یعنی کہ ایس ٹائم ٹاپ تے جا رہی ہے، یعنی سستیاں چیزاں نوں ٹاپ تے جا رہی ہے، کیونکہ جو لاہور منڈی چ ریٹ نکلدا ہے، اوہ تقریباً ساریاں منڈیاں چ جیہڑا نا ایہہ پھیلدا ہے۔ یہ سب مناسب ہوتا ہے۔ جی، ایویں نا۔ لاہور منڈی پاکستان کی مین منڈی ہے۔ میں اوہی نا، ایہہ تے انٹرنیشنل منڈی ہے نا۔ انٹرنیشنل منڈی دا جیہڑا ریٹ ہے نا۔ تے یار ریٹ گھٹ دس جانا، بیبیاں سانوں تے تنگ کردیاں۔ جی سر، میری گل سنو، ایہہ بھائی ہوری نیں۔ لالا جی، کی ریٹ دسیا نیں ایندا؟ 150۔ 150 روپیہ۔ میں اپنے کولوں نہیں دس رہیا سر، میں اوہناں دے منہ دے کہن دس رہیا۔ ویکھو جی، ایہہ تاں ریٹ ہیگا ہے جیہڑا جو لاہور منڈی دا ایس ٹائم چل رہیا ہے۔ باقی انشاءاللہ کوشش اگے ہور کرنے آں کہ کیونکہ جنا پیاز آیا ہویا ہے نا، پیاز بہت آیا ہویا ہے، بہت زیادہ پیاز آیا ہویا ہے، اوہدی وجہ نال ریٹ وی ایندا مختلف ہی ہوندا ہے۔ 300 توں لے کے 250، 350 تک، ایہہ حالات ہیگا ایس ٹائم انشاءاللہ لاہور منڈی بدامی۔ لوکاں نے بہت خریداری کر کے رکھی ہوئی۔ لوکاں نے، یقین جانو، تھوڑا جیہا سستا ہویا نا، لوکاں نے خریداری کر رہے، کیونکہ ہر بندے نوں امید ہوندی کہ شاید ایہہ مہنگا وی ہو سکدا اے۔ ایہدا کوئی پتہ نہیں، ایہہ لاہور منڈی اے، ایہدا کوئی پتہ نہیں ہوندا، کسے وقت وی ایہہ جیہڑا نا اپنا آپ وکھا سکدی اے۔ ایہہ نہیں آکھیا جا سکدا کہ بھئی جیہڑا نا، باقی اسی پتہ کردے جانے آں، پورا پتہ کیتا اے کہ کی ریٹ شیٹ ایس ٹائم جیہڑا نا چلدا پیا لاہور منڈی دا، بدامی باغ والی دا، کہ اصل ریٹ کی اے۔ ریٹ فیر اوہ اسی تہانوں دس دینے آں کہ ریٹ جیہڑا مسلسل چلدا پیا نا، اوہ ریٹ 300 توں لے کے تے 250 تک، بڑا کوئی چنگے توں چنگا ہوئے گا تے اوہ تقریباً بس 350 کوئی شاذ و نادر ویچدا پیا۔ نہیں تاں عام جیہڑا نا، عام روٹین دے مطابق 250، 300، 250، 300 پیاز جیہڑا نا لوک جیہڑا نا استعمال۔ ہاں، اوہ اگر کہ 350 توں اُتے ہو سکدا اے تے اوہ ایہو جیہا پیاز اے کہ جیہڑا سکا پیاز، بالکل کھڑکنا پیاز اے، اوہ ہی ہو سکدا اے، کیونکہ زیادہ کچا پیاز آیا اے، اس نے آ کے جیہڑا نا ہر چیز دی تقریباً جیہڑا نا مارکیٹ تھلے کر دتی۔ جدوں مارکیٹ تھلے آندی، فیر لوکاں دا جیہڑا نا اوہ روٹین ویکھن والی ہوندی۔ سر، ایہہ کی ریٹ وچ؟ نہیں، نہیں، اوہدا کی ریٹ اے؟ 60 روپے کلو۔ اج زیادہ زیادہ میرے خیال 300 روپے وکدا پیا زیادہ۔ اوہ جیہڑا سکا اے نا، کیونکہ جدوں گلا پیاز آیا نا، اوہنے ساری مت مار چھڈی۔ میں اوہ دکھا رہیا، میں دکھا رہیا کہ جیہڑا مثال اے بالکل سکا پیاز اے نا، اوہ 350 تے اے۔ باقی دوسرا عام جیہڑا روٹین دے مطابق 250، 300، 250، 300 ایہہ وکدا پیا ادھر۔ ایہہ ریٹ جیہڑا نا، اچھا، کئی لوک کہندے نیں کہ یار توں جیہڑا نا فیر ریٹ غلط دسنا اے۔ بھئی میں ریٹ اوہ دینا کہ جیہڑا لوکی بولدے نیں، جیہڑے ویچ رہے نیں، جو ریٹ اوہ دے رہے نیں، میں اوہو ہی ریٹ جیہڑا نا اگے دے رہیا۔ میں اپنے کول، السلام علیکم۔ اج میں اپنے پیارے لالے کول آیا۔ اوئے، لاہور منڈی ٹنڈاں کرا دتیاں نیں۔ ٹنڈاں آلوآں نے کرا دتیاں نیں، لاہور منڈی نے نہیں کرائی۔ آلو مندے ہو گئے نیں۔ چنگا وجا ای وی لالا۔ کپڑے لتھ گئے نیں اگوں۔ لالا چنگا وجے، اوہنے ٹنڈ ای کڈھ کے وکھا دتی۔ ہاں، اب وقت دے دے گا، کہندا صابر بٹ the آواز دوا دینا۔ میں کہیا سر، ایہدا کی ریٹ اے؟ پائے 150 پائے نیں، تاں وی رو رہے آں۔ تہاڈی زبان اے۔ اچھا۔ آلو دا کم خراب ہو گیا بھائی نا۔ پچھے لدان نہیں ہو رہیا، اگے پریشانی بنی پئی، گاہک ہی نہیں ہیگا۔ اج 25 دسمبر اے، اج چھٹی دا دن ہیگا سی، اسی مزدوری کرن آئے آں۔ اچھا، تے ایہہ کی ریٹ اے؟ ایہہ 10 روپے؟ ایہہ بھائی نا 50 روپے دھڑی۔ 50 روپے دھڑی۔ ویکھو جی، آلو کوئی ایڈا ماڑا نہیں اے جیہڑا 50 روپے ویچ رہیا اے نا، ایہہ آلو ماڑا نہیں اے۔ ہیں؟ ہاں بس، نہیں، نہیں، ہے ٹھیک۔ ویسے اوہدے نالوں کھان دے حق دا ایہہ اے۔ ٹھیک اے نا؟ یعنی کہ ایہہ 50 روپے دھڑی ویچ رہے نیں آلو، 10 روپے کلو۔ ایدوں اُتے فیر ہور کی سستا ہو سکدا اے؟ ایہہ 150 روپے دھڑی، یعنی کہ 150 روپے دھڑی ایہہ ہیگا۔ ایہہ ریٹ ایس ٹائم جیہڑا نا چل رہیا اے لاہور منڈی بادامی باغ وچ، کیونکہ تہانوں دے نال نال دسی دا اے، جیہڑا پرانا اے، پرانے نوں تاں ہن بالکل کوئی پچھدا وی نہیں نا کہ پرانے نوں اسی پچھ ہی لئیے۔ پرانے والا تاں چکر ہی نہیں پچھن والا۔ باقی ماشاءاللہ لوکاں نے بڑی خریداری کیتی۔ تہاڈے سامنے پچھدے جائی دا اے، ہر چیز پچھدے جائی دا اے کہ اج دا کی حساب کتاب جیہڑا نا ایس ٹائم لاہور منڈی وچ چل رہیا اے۔ میں کہیا سر السلام علیکم۔ وعلیکم السلام جی، کی حال جی؟ میں کہیا فیر اک واری پیاز نے پلٹی مار دتی۔ پلٹی ماری پیاز نے فیر جی۔ ہیں؟ فیر پلٹی ماری۔ اج تاں فیر 250 تے 300، 250، 300۔ بڑا کوئی چنگا پیاز اے 350 تے۔ ہاں جی۔ کی وجہ ہو گئی؟ بس اس طرح ہی اے نا، پیاز ہن تھوڑے جیہے دھپ لگی اے، تھوڑے نرم گھٹ ہوئی اے۔ ویسے میں تو لوڈنگ جیہڑی سی گھٹ سی۔ نالے سنیا کوئی اوہ نواں جیہڑا کچا پیاز آیا، اوہنے ذرا مارکیٹ ڈاؤن کر دتی۔ ہاں، تے اوہ کچا پیاز نواں آیا ہوندا نا، اوہ وچ اوہدی وجہ توں کم پیا۔ اور طبیعت ٹھیک اے؟ شکر اللہ پاک۔ جی، باقی تسی ویکھ لیا، جو ریٹ اوہ دسدے نیں، اسی اوہ کوشش کری دی، اوہی تہانوں دسن۔